بسم اللہ الرحمن الرحیم ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون. سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا دی بعد درود و سلام امام اعظم امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھی. کائنات دے اندر ہر مسلم دا عقیدہ اہل توحید قرآن و حدیث نبی پاک دے غلاماں دا عقیدہ اور منہج کہ کائنات دے اندر انبیاء دی جماعت دے بعد سب نالوں افضل ترین جماعت نبی پاک دے صحابہ اکرام رضوان اللہ اجمعین دی ہے. جو کہ بہت بڑے اعزاز کی بات ہے. صحابی رسول انہوں کیا جاندہ ہے جڑا ایمان دی حالت دے اندر نبی پاک نال گفتگو یا آپ نال ملاقات کرے، آپ دی زیارت کرے اور پھر ایمان دی حالت دے اندر دنیا تو چلا جائے، اس نو صحابی کیا جاندہ ہے. اور انہاں دی عظمت دا عالم ہے کہ ساڑی پوری زندگی دے نیک اعمال ایک طرف، نبی پاک دے ایک صحابی دا ایک عمل صرف آپ نو دیکھنا ایک طرف، ساڑی پوری زندگی دے عمل مل کے ایک صحابی دے ایک عمل رائی دے ذرے دے برابر بھی ہوئے، اس دا مقابلہ آسان نہیں کر سکتے. لوگ اعتراض طرح طرح دیاں باتاں کر دے، مگر میں انشاءاللہ آج دے خطبہ جمعہ دے اندر نبی پاک دے صحابہ اکرام رضوان اللہ اجمعین دی عظمت دا ایک پہلو بیان کرنا چاہنا کہ انہاں دا وقار اتنا اونچا ہے
واسطے بارہا کئی دفعہ آسمان تو اللہ دے فرشتے انہاں تے اتردے رہنے. میں انشاءاللہ صحابہ کرام رضوان اللہ اجمعین دے اس پہلو تساں دے پیش خدمت کرنا چاہنا. اور آئیے جس مقام ذیشان میں پڑھیا ہے اس کے اندر بھی اللہ رب العزت نے تذکرہ کیتا ہے. قرآن پاک سنیے ذرا، بڑی محبت نال اج دا پیغام نوٹ کرنا. فرمایا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکۃ ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون. سبحان اللہ. قرآن میں تیری عظمت تو صدقے جاواں، لاکھ وار میں قربان ہوندا جاواں. میں ذرا اس مقام دے ترجمے نوں تواڈے سامنے رکھا. آسمان تو آواز آؤندی ہے. فرمایا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا. فرمایا بلا شبہ وہ لوگ جنہوں نے آکھیا ساڈا رب اللہ ہے پھر وہ دے استقامت والے پختہ ہو گئے. فرمایا تتنزل علیہم الملائکۃ. فرمایا انہاں تے اتردے نے فرشتے، نازل کیتے جاندے نے آسماناں تو فرشتے. اللہ تخافوا ولا تحزنوا. اور انہاں نو خوف بھی کوئی نہیں، انہاں نو ڈر بھی کوئی نہیں. وَأَبْشِرُوا بِالْجَنَّةِ الَّتِي. اور خوش خبریے جنت دی کنتم توعدون، اور جدا انہاں نال وعدہ کیتا گیا ہے. اللہ غور کرنا ذرا، بڑی محبت نال سماعت کر دی جانا. اس آیت دی تفسیر دے اندر محدثین نے صحابہ کرام رضوان اللہ اجمعین انہاں دیاں عظمت اور صفات نو لیاندا ہے. اور اللہ رب العزت نے اس آیت نو تسلی دین واسطے صحابہ نو، تشفی دین واسطے صحابہ نو، اور حوصلہ افزائی کرن واسطے اللہ نے اتاریا. اور ہمیں تھبکیاں دیتیاں نبی دے صحابہ نو کہ کسے بھی میدان دے اندر پریشان نہ ہویا جے، کسے بھی میدان دے اندر گھبرایا جے نہ. فرمایا ان الذین قالوا ربنا اللہ
ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي کنتم توعدون. نال ایک اور گل کیتی ہے لاہور والوں تھوڑا ایمان تازہ ہو جائے گا. فرمایا نحن اولیاؤکم فی الحیات الدنیا وفی الآخرۃ وَلَكُمْ فِيهَا مَا تَشْتَهِي أَنفُسُكُمْ وَلَكُمْ فِيهَا مَا تَدَّعُونَ. فرمایا سی تواڈے نال اللہ کہہ رہے نے. فرمایا نبی دے یارو او نبی دے غلاموں اور نبی نے نال وفاواں کرن والےو اپنے نبی نال جان ساریاں کرن والےو. فرمایا اسی تواڈے نال اسی تواڈے دوستاں دنیا دے اندر بھی آخرت دے اندر بھی. فرمایا وَلَكُمْ فِيهَا مَا تَشْتَهِي. فرمایا جدو تسی جنت وچ ہوو گے ساڈے مہمان ہوو گے. جدو تسی جنت وچ ہوو گے اسی تواڈے میزبان تے تسی ساڈے مہمان ہوو گے. فرمایا جو تواڈا جی چاہے گا ہوئی میسر ہو جائے گا. نبی پاک دے صحابہ دی گل پئی ہوندی غور کریا جے کن لا کے سنیا جے اے میرے پیغمبر دے صحابہ دیاں ہن ذرا کنیاں میں صفات اس مقام قرآن پاک جو تواڈے سامنے رکھ دتیاں نے. غور کرنا ذرا. فرمایا تتنزل علیہم الملائکۃ. میں ایسے ٹکڑے تے گل کرنی جانا آسمانہ تو اتردے رہنے جنہ نازل ہوندے رہنے. ایک کون میرے پیغمبر دے صحابہ بڑیاں عظمتاں والے صحابہ بڑیاں رفتاں والے صحابہ بڑیاں عظمتاں والے صحابہ بڑے شرف والے صحابہ بڑیاں جنتاں والے صحابہ اللہ دیاں رضاواں والے صحابہ مالک دیاں خوشنودیاں والے صحابہ نبی پاک دے وفادار صحابہ نبی پاک دے جانثار صحابہ نبی پاک دے حبدار صحابہ نبی پاک دے ساتھی صحابہ نبی پاک دے غمخوار صحابہ نبی پاک دے جناب والا حبدار صحابہ نبی پاک دے صحابہ جنہ تے سلام اترے او صحابہ جنہ واسطے قرآن اترے او صحابہ جنہ دے مشورے قرآن بن کے اترن او صحابہ جنہ دی جنت دے سرٹیفکیٹ قرآن میں جاؤن او صحابہ جنہ دی مدد لے فرشتے آؤن او صحابہ جنہ دے جنازیاں تے چار پائیاں فرشتے چکن ہو صحابہ جنہ نو غسل دین فرشتے او صحابہ جنہ دے جسماں تے سائے کرن فرشتے اپنے پران دے او صحابہ. اللہ اللہ کون صحابہ کون صحابہ کون صحابہ میں قربان صحابہ تو حوض کوثر تے ساتھی صحابہ جنت دے ساتھی میرے پیغمبر دے صحابہ گل سنیا دے تتنزل علیہم الملائکۃ تتنزل ایسا آیت دے ٹکرے نو جوانا
سینے چ نوٹ کر کے لے ڈا اج دا لبے لباب کوئی پوچھ لے سینہ تان کے دس دیوی اساں ایسے کے آئے ہاں کہ نبی دے صحابہ دا اور بڑا مقام ہے مقامہ جو ایک بھی مقام ہے کہ جنہاں نے آسمانہ دے نورانی فرشتے اتریا کر دے سن جنہاں واسطے اللہ دے نورانی فرشتے آیا کر دے سن صاحب میں توانو ایدی دلیل دیا اگے لے چلنا گل کان لا کے سنیا تے خصوصاً جوانو دھیان کرنا ذرا غور کر دے جانا میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی دا ایک دیوانہ ہے حضرت اسید بن حضیر رضی اللہ تعالی عنہ اس دیوانے دا نام ہے رات دا ٹیم ویکھیا دے ذرا کان لایا دے ایمان تازہ کریا دے رات دا ٹیم جنج جناب قرآن پڑھی جاندے نے بے تلاوت کیتی جاندے نے ادھی ادھی رات نو قرآن پڑھن دی چاس اپنی ہے قرآن دی تلاوت دی لذت اپنی ہے قرآن دی محبت دی مزہ اپنا ہے قرآن دی الفت دا مٹھاسی اپنا ہے اللہ اللہ سورہ بقرہ پڑھی جاندے نے بے پڑھ دے کینے بے اولائکا علی ادم من ربهم وأولئك هم المفلحون إلا الذين كفروا سواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون ختم الله على قلوبهم وعلى سمعهم وعلى أبصارهم غشاوة ولهم عذاب عظيم ومن الناس من يقول آمنا بالله وباليوم الآخر وما هم بمؤمنين میں قرآن پڑھنا پیا سن دے تسیوں بے امام کعبہ قرآن پڑھ دے نے سن دے نمازی نے قرآن تے عالم دین پڑھ دے نے سن دے مقتدی نے قرآن تے امام صاحب پڑھ دے نے قاری صاحب پڑھ دے نے سن دے نمازی نے اللہ اللہ نبی دا دیوانہ ہے دنیا ستی ہے تے آسمانہ تو فرشتے آکے قرآن پہ سن دینے آسمانہ تو نورانی فرشتے آکے قرآن پہ سن دینے اللہ اللہ نبی دس نوکر دا دیوانہ نبی دس نوکر دیوانے حضرت اسید بن حضیر لاگے ایک اپنا کوڑا بنیا ہویا ہے لاگے بیٹا بھی آرام کر دے پیا یحییٰ جدا نام ہے تے در قرآن پڑھ دینے تے گھوڑا ہلن لگ جاندہ ہے دبکن لگ جاندہ ہے اگے پیچھے ہون لگ جاندہ ہے قرآن دی تلاوت بند کر دینے تے گھوڑا پھر آرام نال کھڑا ہو جاندہ ہے پھر پڑھ دینے تے گھوڑا پھر ہلدا ہے پھر چھاڑ دینے تے روک جاندہ ہے اللہ اللہ اے ڈر گئے کیتے میرا پتر لاگے پیائے گھوڑا انہوں نہ نقصان پٹا دے این تلاوت چھڑیے تے پتر نو سیڑ تے کرن لگے نے تے اچانک آسمانہ دی طرف نگاواں پیاں نے انج لگ دے جویں کو سایہ ہے تے آسمانہ نو پیا چڑھ دے تے نہ ویکھیا اس سائے دے اندر انج لگ دے جویں جگمگ جگمگ
جگمگ روشنیاں پیاں چمک دیاں نے ایک غائب ہو گیا ہے تے نبی دا صحابی ادھروں اذان ہوئی ہے فجر دی نماز پڑھیے جا کے تے میرے پیغمبر دی خدمت چ بہ گیا ہے حضور دے قدماں چ بہ گیا ہے آندا ہے آقا انجن میرے نال رات بنیا ہے سونیا میں رات ایویں دا منظر تکیا ہے ایک سایہ سی میں قرآن پڑھدا سا او میرے لاگے لاگے سی سونے گل کی ہے تے میرے آقا فرماندے نے فرمایا اے میرے پیارے صحابی آپ نے جواب دیتا فرمایا او سید او آسمانہ دے نورانی فرشتے آئے سن تو قرآن پڑھدا سا پیا تیرا قرآن سن دے جاندے سن میں تو قرآن پڑھدا سے پیا وہ سن دے جاندے سن میں اللہ اللہ غور کرنا ذرا تتنزل علیہم الملائکۃ اللہ تخافوا اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التی کنتم توعدون غور کرے آج لاہوریو جوانوں آؤ میں تنوں اگے لے چلا نبی دے یاراں دی گل سن لو حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کر دینے فرما دینے ایک دن نبی پاک اسرا نماز پڑھا دینے بے نماز پڑھا دیاں جناب والا نماز تو آقا فارغ ہوئے نے تو میرے آقا نے سلام پھیرے ہے اپنے صحابہ نہ مخاطب ہوئے نے تکیا جے میرے وال اللہ اللہ آپ فرما دینے ہو میرے دیوانیوں تے دسو ہے جملے کنے کہنے کنے جملے پڑھے نے نماز دے دوران ربنا وَلَكَ الْحَمْدُ حَمْدًا كَثِيرًا طَيِّبًا مُبَارَكًا فِيهِ فرمایا ہے کنے جملے پڑھے نے ربنا وَلَكَ الْحَمْدُ حَمْدًا كَثِيرًا آج جڑے جملے اساں تساں پڑھنے ہیں رکوع تو کھڑیاں ہون تو بعد اللہ اللہ فرمایا کنے پڑے نے صحابہ جے سناٹا چھا گیا کوئی بولدا نہیں پیا ڈر دیا نہیں پیا بولدا اور ایک وعدہ کاٹا ہو گیا پھر میرے پیغمبر نبی پاک نے پھر پوچھے ہے تے صفاں وچ ایک دیوانہ کھڑا ہویا ہے ڈر دیا آقا میں جملے پڑھے نے میں تلاوت پیا کردہ سا ربنا وَلَكَ الْحَمْدُ جمانا ورد بنائے وظیفہ بنا تیری زندگی بدلے تیری زندگی چے ترقیاں ہون اور تیری زندگی چے بہاراں ہون وظیفہ بنا اس جملے نو ربنا وَلَكَ الْحَمْدُ حَمْدًا كَثِيرًا طَيِّبًا مُبَارَكًا فِيهِ اللہ اللہ دا سونے میں پڑھنے کہ میرے آقا فرما دینے فرمایا میں تم پڑھتا سے پیا میں ہونے نماز دے دوران ویکھیا فرمایا 39 فرشتے تیرے نہ جملیاں دی طرف دوڑ کے لپک دے سن پے رحمان نو انہیں پسند آئے نے اللہ نے آسمانہ تو 39 فرشتیاں نو نازل فرما چھڑے ہیں سارے کہو نا سبحان اللہ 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 طبیعت میری خراب ہوندی ہے ٹلے تسی بھی پیٹ جاندے ہو اللہ تانوں باہراں لاوے صحتاں دے غور اللہ اللہ فرمایا تتنزل
تتنزل علیہم الملائکۃ اللہ تخافوا ولا تحزنوا. اور غم نہیں ہوندا پھرت کرن والیاں نو، غم نہیں ہوندا وظیفے کرن والیاں نو. اور سونیا جڑے اللہ اللہ کردے نے توحید والے بن جاندے نے، سنت والے بن جاندے نے. جدوں منہج قرآن تے کھڑے ہو جاندے نے، جدوں منہج صحابہ تے کھڑے ہو جاندے نے، جدوں توحید والے منصب تے کھڑے ہو جاندے نے، پھر پختہ ہو جاندے نے. تتنزل علیہم الملائکۃ اتر دینے پھر فرشتے آسمانہ دو. اور بنانا کریا کر اللہ اللہ، بنانا کی دائمیں دا جمیں دے نبی دے صحابی حسن نے بنایا، حسین نے بنایا، اہل بیت نے بنایا، صدیق نے بنایا، فاروق نے بنایا، عثمان نے بنایا، حیدر کرار نے بنایا، امی عائشہ نے بنایا، سیدہ زہرا نے بنایا، 1.5 لاکھ صحابہ نے بنایا، نبی دے دیوانیاں نے بنایا. ہجدہ کیدہ بنا اِلَّا الَّذِينَ قَالُوا رَبُّنَا اللَّهُ ثُمَّ اسْتَقَامُوا تَتَنَزَّلُ عَلَيْهِمُ الْمَلَائِكَةُ أَلَّا تَخَافُوا وَلَا تَحْزَنُوا وَأَبْشِرُوا بِالْجَنَّةِ الَّتِي كُنتُمْ توعدون. آؤ زانو ذرا تھانوں میں اگلیاں چلکیاں مخاواں، اگلی ذرا میں تھانوں چلکی بخا جاواں. میرے تیرے مرشد باغ جناب محمد صلی اللہ علیہ وسلم. اللہ اللہ میرے نبی دا صحابی ہے، فوت ہو گیا ہے. حضور باقی دے جنازے چے پہ چل دینے، جنازے اندر ڈھالنے. نبی دا دیوانہ ہے، میں محبت نہ گل کرنی جانا وا. اللہ اللہ حضور چل دینے پہ تے میرے نبی دا ایک نوکر آیا، آقا جنازہ قبرستان دے دور ہے، سواری تے سوار ہو جاؤ. آپ نے انکار کر چھڑیا، یہ پیچھے ہو گیا. نبی پاک پیدل پہ چل دینے، چل دیا میرے پیغمبر جنازہ پڑھایا، تدفین ہو گئی ہے. حضور پاک نو جناب والا اس سواری پیش کیتی گئی ہے. اس سواری تو میرے پیغمبر نے انکار کیتا سی. نبی پاک نے فرمایا سی، فرمایا میں سوار نہیں ہونا. آقا نو سواری پیش کیتی گئی ہے تے آپ سوار ہو گئے نے. صحابہ ویندے نے پہ حیران ہو گئے، آقا پہلا انکار تے ہن تسی سوار ہو گئے ہو، ماجرا کی ہے؟ تے میرے آقا فرماندے نے، فرمایا ان الملائکۃ کانت تمشی فلم اکن لارکب وهم یمشون فلما ذهبوا رکبت. اللہ اللہ حضور فرماندے نے، فرمایا اے میرا دیوانہ فوت ہویا ہے، آسمانہ تو دے جنازے چ ملائکہ آئے نے، اور ملائکہ ڈر دے سن پہ نال نال فرشتے چل دے سن پہ. میں کیوں سوار ہو جاتا، میں کیوں سواری تے سوار ہوندا؟ فرمایا وہ بھی چل دے گئے، میں بھی چلدا گیا. ہن جنازہ ہو گیا ہے، ہن تدفین ہو گئی ہے. فرمایا ہو بھی ٹر گئے نے تے میں بھی سواری تے سوار ہو گیا، میں بھی سواری تے بہ گیا وا. اور فرشتے پہ اتر دینے، لوگ پھر اعتراض بنن، لوگ پھر بہتان لگان، لوگ پھر الزام لگان. تے غم دی گل لیڑا سونیا قرآن آ چکے ہیں، اور جنہ دے سرٹیفکیٹ آ چکے نے، او اعلان ہو چکے نے جڑے قیامت تک بدلے نہیں جا سکتے. اور سونے جنہ چ رد و بدل نہیں ہو سکتا. نبی دے صحابہ تے رب راضی. میں محبت دی بولی بولاں تے گل لگے جلاواں. اصحاب ستارے آقا چل چمن نہ مل کوئی زور تا نہیں. اصحاب ستارے
آقا چل تو من نہ مل کوئی زورتا نہیں اصحاب ستارے آقا چل تو من نہ مل کوئی زورتا نہیں تو من نہ مل کوئی زورتا نہیں اصحاب محمد دا گلشن تو من نہ مل کوئی زورتا نہیں اصحاب ستارے آقا چل تو من نہ مل کوئی زورتا نہیں رب سونے جوڑ بنائے ہیں رب سونے جوڑ بنائے ہیں کے نال سمائے ہے سی نال ہے یارا دامسکل تو من نہ مل کوئی زورتا نہیں اصحاب ستارے آقا چل تو من نہ مل کوئی زورتا نہیں اصحاب محمد دا گلشن تو من نہ مل کوئی زورتا نہیں رب پاک صحابہ تے راضی ہے رب پاک صحابہ تے راضی ہے جتنی پیار دی جلنا بازی ہے رب پاک صحابہ تے راضی ہے جتنی پیار دی جلنا بازی ہے گئے وار نبی تو گئے وار نبی تو تل من دھل تو من نہ مل کوئی زورتا نہیں اصحاب ستارے آقا چل تو من نہ مل کوئی زورتا نہیں تو من نہ مل کوئی زورتا نہیں اللہ اللہ غور کرنا ذرا توجہ کر دے جانا بڑی محبت نال قرآن آتا ہے فرمایا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکۃ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التي كنتم توعدون میں تھانوں نبی دا ایک اور دیوانہ مخاواں اللہ اللہ اور جدے تے فرشتے اترے نے غور نہ سنیا دے تے کوئی پوچھی لیندا ہے دسو نا کس کس موقع تے فرشتے آئے نے آخر صحابہ ساڈا ایمان نے صحابہ ساڈے سر دا تاج نے صحابہ ساڈے دل دی دھڑکن نے صحابہ ساڈی روح نے ساڈے سر دا تاج تے اکھاں دی ٹھنڈک نے کوئی پوچھ لیندا ہے ایمان دا حصہ نے صحابہ ساڈے تک قرآن پہنچیا تے صحابہ تے ذریعے حدیث پہنچی تے صحابہ تے ذریعے سنت پہنچی تے صحابہ تے ذریعے نماز پہنچی تے صحابہ تے ذریعے عبادت پہنچی تے صحابہ تے ذریعے زکات پہنچی تے صحابہ تے ذریعے خیرات پہنچی تے صحابہ تے ذریعے عمرے دا طریقہ پہنچیا تے صحابہ تے ذریعے حج دا طریقہ پہنچیا تے صحابہ تے ذریعے اور پورا دین نبی پاک نے بیان کیتا ہے بیان کرن والا رحمان میرے پیغمبر نو حضور سکھان والے نے صحابہ نو صحابہ سکھان والے نے اگو تابعین نو تابعین سکھان والے نے تبا تابعین نو تبا تابعین سکھان والے نے محدثین نو اللہ دا نظام ہے نا اوے میں چلدا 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 نظام ساڈے کول پہنچیا لاہور والے سنیا جے کہن لا کے صحابہ نو اگر سیڑ تے کریے نعوذ باللہ 10
दस दीन च पिछे की रह जांदा ही, की रह जांदा पिछे सुनना गन ला के कोई पूछ लेंदा किस किस मौके ते उतरे ने फरीदे सहाबा दे, तू दस सके जवाना। और जिवें दस नैना दीगर दुनियावी गल्लां एवें भी ते दसिया कर ताकि तेरी दावत ते को नेड़े नेड़े आ जाए। गौर करे जरा मेरे पैगंबर दा एक दीवाना है हजरत जाबर रजी अल्लाह तआला अन्हु दे वालिद मोहतरम ने एक दिन अपने पुत्र नु लागे बुलाया, फरमांदे ने ऐ जाबर एक गल सुन ना मेरी, फरमांदे ने मैदाने उहद दा मौका है ते मेरा जी करदा है मैं मैदाने उहद दे अंदर जावां ते जाके लड़दा लड़दा शहीद हो जावा, मैनू शहादत दा बड़ा शौक है। हजरत अब्दुल्ला बिन हराम, हजरत अब्दुल्ला बिन अमर बिन हराम इन्हां दा नाम है रज़ी अल्लाह तआला अन्हु, फरमांदे ने मेरा जी करदा है तू भी मेरे नाल होवें ते असीं मैदाने उहद दे अंदर चले जावीए। फरमांदे ने पर मैनू फिकर है मेरियां बेटियां ने ते तू मेरा कल्ला कल्ला बेटा है। फरमांदे ने मेरी ख्वाहिश है कि मैं मैदान च उतरा शहादत मिल जाए, शहादत मिल जाए तो मेरे बच्चिया मेरिया धियां दा पिछों ख्याल रखी, मेरिया लाडलियां दा पिछों ख्याल रखे। और बेटियां वालियो धियां भैनां वालियो और मापे किसे मैदान आखिरी वक्त होवे ते मां बाप नूं अपनियां बेटियां दा फिकर, अपने पुत्रां दा फिकर, औलादां दा फिकर होया करदा लाहौरियो। और बेटियां आयो आखिरी टाइम होवे मैं बड़े बड़े ऐसे वाकयात तेरे सामने रख सकना वा, आखिरी टाइम ते मेरियां दियां मैं अल्लाह मेरियां तियां दी खैर करी। और बाप सिर ते होवे माड़ा होवे खुदा दी कसम लाहौरियो तियां मौजा मार दियां ने अपने अब्बे दे सिर ते बाप टुर जाए ते बड़ियां बड़ियां रोल जांदियां ने जिन्हों बाप करो निकलन नहीं देंदा। बाप टुर गया लोकां दे घरां च बर्तन मांजन नूं कम कार ते बुखरा फेरन ते मजबूर हो गईयां ने निजाम इन्हां मौला दा। और जदों चावे अजमा लैंदा है दुआ करया कर अल्लाह इवें दियां ज़मैसां तो बचाए, मालक इंज दियां ज़मैसां तो बचा के रखे। हजरत जनाब अब्दुल्ला बिन अमर फरमांदे ने बच्चा तू मेरा कल्ला कल्ला बेटा है, मेरियां धियां ने ते नां दा ख्याल रखी। ते जनाबे वाला हजरत अब्दुल्ला बिन अमर मैदाने उहद च उतरे ने बड़ा पाछाया होया है। शौक दी गल ना सुनियो, शौक दी गल असी अपने शौक तकीए ते नबी दे नौकरां दे शौक तकीए जरा। लड़दियां लड़दियां जामे शहादत नोश कर गया मेरे नबी दा वडेरा जा सहाबी, पिछे बच्चियां ते पुत्र नूं छड्ड के ते दुनिया तो चला गया है। ते इधर दुश्मना ने मेरे नबी दे इस नौकर दा चेहरे दा मुसला कर दिता है, इहदे ते तलवारां ते इहदे चेहरे ते मारे गए ने। हजूर फरमांदे ने लियाओ लभ के मेरे शहीदां दा पता करो। ते शहीदां विचों एक शहीद दी मैयत मिली है जिदा नाम है अब्दुल्ला बिन अमर, बुढ़ापे वाला सहाबी है। हजरत जनाबे जाबर दे वालिद ने लियांदा गया है, मेरे पैगंबर दी नजर पई है चेहरे ते हजूर कम गए ने। फरमाया साया कर दियो इहदे ते चादर दे दियो। इधर हजरत जाबर फरमांदे ने मैं आया वां, मैं आके वेखण दी कोशिश कीती है ते मैनू साथियां सहाबियां ने रोक दिता है असां तेनू नहीं वेखण देना, पर
پرا ہو جا چہرے تے نگاہ نہ ماری ڈر ہوندا اس ویلے کہ حواس نہ کھو بین نظام نہ مولا دا اللہ دا نظام ہے اور لوگوں اولاداں لئے مرحلے بڑے مشکل ہویا کر دینے پر انہاں ویلیاں دا صبر ہی تے مالک نو چنگا لگدا ہے انہاں ویلیاں دا حوصلہ مولا نو چنگا لگدا ہے اس موقع تے صبر تے تحمل تے ایمان تے حوصلے دا پتہ لگدا ہے اس موقع تے اللہ دی یاری تے محبت دا پتہ لگدا ہے اللہ فرمایا نہیں ویکھن دینا تینیاں گلاں پھیلیاں تے حضرت جابر دی پھپھو جان حضرت عبداللہ بن عمر دی ہمشیرہ نو پتہ لگیا ہے تے انہاں دیاں چیخاں نکل آئیاں رون لگ پئیاں نے اللہ اور پہنا واسطے اور لوگوں ویر غیرت ہوندے نے عزتاں ہویا کر دیاں نے اور پہنا جناب والا ویراں نال بڑیاں محبتاں کر دیاں نے ویر پاویں پہنا نو پوچھن تے پاویں نہ پوچھن ویر لگ آن تے پاویں نہ آن اور پہنا ضرور اور پہنا دے ویڑے ویر آ جان تے چائیں چڑھ جاندیاں نے آج بہن نو پتہ لگ گئے میرا ویر شہید ہو گیا ہے تے چہرے دا مزلہ کر دیتا گیا ہے تے میرے پیغمبر نبی پاک بھی غم زدہ پڑے لے ایمان والے ہو گل سنن والی جے اللہ حضور نو بھی غم بڑھے میرے آقا فرمان دے پرا ہو جاؤ لوگو پرا ہو جاؤ گھبرایا جے نام پریشان نہ ہویا جے فرمایا میں پیا ویناواں زالت الملائکۃ تذلہ باجنحتہا فرمایا میں ویکھیا آسماناں تو اللہ نے نورانی فرشتے بھیجے نے جنہاں آ کے میرے اس نوکر شہید عبداللہ بن عمر دے چہرے تے اپنے پرانال سایہ کر چھڑیا ہے تتنزلوا علیہم الملائکۃ اللہ تخافوا اگلی گل سنو ذرا کان لاگے اللہ نبی پاک فرماندے نے فرمایا یا جابر الا اخبرک ما قال اللہ عز وجل لابیک فرمایا جابر گھبرانا میں تینوں دساں اللہ نے تیرے بابل نو کنے رنگ لائے نے کنیاں عزتاں دتیاں نے کنیاں عظمتاں نال نوازیا ہے حضرت جابر نو لاگے بٹھا لیا ہے تے میرے آقا فرماندے نے فرمایا اللہ پاک نے تیرے باپ نو بلایا اج تک اللہ نے جدے نال گل کیتی ہے پردے وچ رہ کے کیتی ہے درمیان چ پردہ ہویا کردا ہے فرمایا تیرا باپ جدوں شہید ہویا اللہ نے تیرے باپ دے نال آمنے سامنے ہو کے گل کیتی ہے اللہ پاک نے ڈائریکٹ پوچھیا ہے فرمایا نبی دے دیوانیاں اور میرے نبی دے نوکرا فرمایا یا عبدی تمنا علی اعطیکا فرمایا ہے میرے بندے کوئی خواہش کر میں پوری کراں تیری کو تمنا ہے وے دس میں پوری کراں حضرت جابر فرماندے نے فرمایا یا ربی تحیینی فاقتل فیک ثانیۃ فرمایا اللہ مینوں زندہ کر میں دوبارہ دنیا سے جاواں دوبارہ شہید کیتا جاواں میں دوبارہ اٹھایا جاواں اللہ فرماتے نے او میرے دیوانیاں اے ساڈا اصول ہے ساڈا قانون ہے جڑا ایک دفعہ آ گیا ہے دنیا سے واپس نہیں جاندا تے بجنا بے والا اللہ فرماندے نے کوئی اور آرزو تمنا ہے وے تے دس تیری پوری کریے فرمایا اللہ میرے پچھلیاں نو دسو کہ مینوں تساں کنی عظمت نال نوازیا ہے
کنے شان نہ نوازیا ہے, کنے وقار نہ نوازیا ہے. اللہ جی میرے لواحے کین نو میرے عزیزو اقارب تے میرے ساتھیاں نو دسیا جاوے تے اس موقع تے اللہ نے آسمانہ تو قرآن بھیجا ہے. پتہ ہی کی آکھیا ہے, فرمایا سنیا جے کان لا کے سنیا جے ذرا فرمایا وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا بَلْ أَحْيَاءٌ عِندَ رَبِّهِمْ يُرْزَقُونَ. اللہ پاک نے اس موقع تے قرآن پاک دیا نا ایتانوں اتارے ہے. فرمایا فارحین بما آتاہم اللہ من فضلہ ویستبشرون بالذین لم یلحقوا بہم من خلفہم اللہ خوف علیہم ولا هم یحزنون. فرمایا ویستبشرون بنعمت من اللہ وفضل وان اللہ لا یضیع اجر المؤمنین. فرمایا او لوگو سن لو جڑے میری راہ چ شہید ہو جاندے نے انہاں نوں مردہ نہ کیا کرو, میرے ہاں زندہ تے رزق کھاندے نے پے, میں انہاں لئی جنتاں تیار کیتیاں نے, انہاں لئی خوشخبریاں نے جڑے میرے کو شہید آ گئے نے. اللہ پاک نے اس موقع تے قرآن نو انج نازل کیتا ہے تے دنیا نو دسیا ہے میں نبی دے یاراں نو انج عظمتاں تیری فتح عطا کرنا. تتنزل علیہم الملائکۃ اللہ تخافوا ولا تحزنوا. اللہ غور کرنا ذرا. میرے پیغمبر دا ایک دیوانہ فوت ہویا حضرت سعد بن معاذ رضی اللہ تعالیٰ عنہ مکہ بڑی محنت نہ موتی کٹھے کر کے لے آئی دینے اپنے سینیاں سے نوٹ کر کے لے جایا کرو. نبی دا ایک دیوانہ ہے حضرت سعد بن معاذ فوت ہو گیا ہے, دنیا تو ٹر گیا ہے تے میرے پیغمبر جنازے چے شریک ہو گئے. حضور چل دینے پہ ٹر دینے پہ تے جناب والا ہے بازے لکھے حضور اڈیاں چک چک کے ٹر دے سن پہ تے جناب تدفین کیتی گئی ہے. نبی دے دیوانے بولے حرمان دے نے آقا ہے کیویں دا منظر ہے اج ایویں لگیا سی جویں چار پائی بھی بڑی ہلکی سی اولی سی چار پائی انج لگدا سی پیا جویں کسے نے آسرا کیتا ہوئے اٹھایا ہوئے پر نظر کوئی نہیں سی آ رہا. تے میرے آقا فرماندے نے فرمایا او میرے دیوانیوں او میرے صحابیوں فرمایا میرا سعد بن معاذ فوت ہویا تے اللہ نے آسمانہ دے سارے دروازیاں نو کھول چھڈیا ہے. اے فوت ہویا اللہ نے آسمانہ دے دروازے کھول دیتے نے. فرمایا ایتھے ہی بس نہیں, اللہ نے آسمانہ تو 70,000 فرشتیاں نو اے جنازے اندر بھیجیا ہے. 70,000 فرشتے. فرمایا جڑے آ کے میت نو ہی کندھا دیندے سن بے میت نو ہی جناب والا چار پائی نو اٹھاندے. فرمایا ان الملائکۃ کانت تحملو. فرمایا وفتحت لہو ابواب السماء. فرمایا بعض محدثین نے لکھے امام ذہبی لکھ دینے فرمان دینے حضور نے فرمایا اے سعد بن معاذ فوت ہویا ہے, یہ دی وفات دی وجہ تو
اللہ دا عرش بھی ہل گیا ہے، اللہ دا عرش بھی جھوم اٹھیا ہے۔ بعض محدثین نے اپنے انداز دے اندر الفاظ لکھے نے، تتنزل علیہم الملائکۃ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التي۔ اے میرے نبی دے صحابہ، نبی دے دیوانے میں محبت نہ گل کرن تے گل مکاواں، غور کریا جے ذرا۔ دلوں کا ترانہ صحابہ صحابہ، نوے جملے پہلی بار پیا پڑھنا۔ دلوں کا ترانہ، ساڈا کیتا ساڈا ایمان، ساڈی محبت صحابہ تے اہل بیت نال۔ دلوں کا ترانہ صحابہ صحابہ، صدا یہ ہے نعرہ صحابہ صحابہ، دلوں کا ترانہ صحابہ صحابہ، ہمارا یہ نعرہ صحابہ صحابہ، جزو ایمان ہے میں جاؤں قربان ہے، دلوں کا ترانہ صحابہ صحابہ، صحابہ میری جان ہے جزو ایمان ہے، صحابہ میری جان ہے جزو ایمان ہے، میں جاؤں قربان ہے، دلوں کا ترانہ صحابہ صحابہ۔ اگر چاہتے ہو کہ بچے ولی ہو، اگر چاہتے ہو کہ بچے ولی ہو، ان کو پڑھاوا صحابہ صحابہ، دلوں کا ترانہ صحابہ صحابہ، ادوے نبی کے ادوے نبی کے ہے منہ پر تماشا، دشمن نبی کے ہے منہ پر تماشا، مقدس گرانہ صحابہ صحابہ، مقدس گرانہ صحابہ صحابہ، دلوں کا ترانہ صحابہ صحابہ۔ اللہ اللہ توجہ گلہ گنی آخری گل مکاویے، تتنزل علیہم الملائکۃ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التي کنتم توعدون۔ نبی دے صحابیاں جو میرا جی کردا بلال دی گل کر جاؤ، بلال رنگ دا کالا، حضور فرماندے نے آ ویکھو جنہاں دے بارے سرٹیفکیٹ حضور دی زبان چوں جاری ہوئے نے، اللہ پاک نے بھئی کیتے نے، اللہ اللہ آپ فرماندے نے میں جنت چ سیر پیا کرنا، انج لگدا ہے جویں کو ٹریا پھردا ہے۔ فرمایا جبریل نظر کوئی نہیں ہوندا، آواز کدی پئی ہوندی ہے، تے حضرت جبریل فرماندے نے سونیا اے ہور کوئی نہیں تہاڈا بانگا بلال چلدا مکے دے گلیاں بازاراں دے اندر ہے، قدماں دی آواز رب دے جنتوں جو آ رہی ہے، قدمہ دی آواز صحابہ صحابہ صحابہ، جنتوں میں صحابہ، اللہ مکے میں صحابہ، مدینے میں صحابہ، روضے میں صحابہ، حضور کے ساتھ صحابہ، حبسوں آئے شان تک لے، اور تڑپ جاؤ دیوانے اور تڑپو سبحان اللہ کہو، حبسوں آئے شان تک لے، رات واڈا خراب میں لیٹ ہویا ہونے دا جرمانہ بھی تے تانوں ہونا چاہیے، اللہ اللہ میں محبت نہ دے رہا، غور کرنا غور کرنا، حبسوں آئے
شان تک لے ڈولیا نہیں ایمان تک لے کعبے ہوتے اذان تک لے آقا پوچھ دے جنت دی اندر ٹور دا کون اے ہور پیا ٹور دائے او زمین اتے جنتاں دے وچ شور پیا اب آئے شان تک لے ڈولیا نہیں ایمان تک لے کالے رنگ وچ جمال تک آئے کالے رنگ وچ سمجھداران ہونا صاحب علم سمجھ لگ جانی میں کی پیانا اللہ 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 کالے رنگ وچ جمال تک آئے کالے رنگ وچ جمال تک آئے حبشاں دا ایک لال تک آئے کالے رنگ وچ جمال تک آئے حبشاں دا ایک لال تک آئے جس نے سونا بلال تک آئے آقا پوچھ دے جنت دے اندر ٹور دا کون ہور پیا ٹور دائے زمین اتے جنت دے وچ شور پیا اب آئے شان تک لے ڈولیا نہیں ایمان تک لے زندگی روے نہ روے سن لے پتہ نہیں اگو ملاقات اللہ دی طرفوں موت دا پیغام آ جائے کنے دنیا تو ٹوٹ جانا زیابہ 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 عظمت زیابہ بیان کر جاواں اب آئے شان تک لے ڈولیا نہیں ایمان تک لے ڈولیا نہیں ایمان تک لے حشر دہاڑے عرش تھلے نوری ممبر لگے ہیں اور ازانہ دن والے موزنوں میں پوری دنیا دے موزنوں نو خوشخبری پیغام دیا اللہ اللہ حشر دہاڑے عرش تھلے نوری ممبر لگے ہیں ازان پڑھن والے سارے ممبراں اوتے سجے ہیں بلال حوصل وچ بچال باقی سب سج کھبے نے آقا پوچھ دے جنت دی اندر ٹور دا ہور کون پیا ٹور دائے زمین اتے جنتاں دے وچ شور پیا اب آئے شان تک لے اللہ لگتے جنتاں دے اندر کتے یاد آئی امی شامی خدیجہ حضرت عائشہ نبی پاک دے کول آسمانہ تو جبریل آیا میرے آقا فرما دے نہیں عائشہ اے میری پیاری ہے عائشہ حضور محبت نہ بلان دینے پہ فرمایا کانا جبرائیل اے میرے کو جبریل آ رہا ہے یقول السلام تینو سلام پہ کہندا ہے اللہ اللہ فرمایا عائشہ جبریل آیا ہی تینو سلام کہہ رہے ہیں تے نالے رحمان دا بھی سلام کہہ رہے ہیں اللہ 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 غور کرنا ذرا غور کرنا آقا دے پسینے نو مائی عائشہ نے صاف کیتا آقا دے پسینے نو امی عائشہ نے صاف کیتا تھائیوں عائشہ دی چادر دا مہکار بڑا سونا آقا دے پسینے نو امی عائشہ نے صاف کیتا عرشہ تو مولا نے دتیاں گوائیاں نے میرے سونے دی بیوی دا کردار بڑا سونا
او میرے سونے دی بیوی دا کردار بڑا سونا امی خدیجہ نے برتن لے کے آندیاں نے پئیاں کھانا مکہ تے غار دے اندر نبی پاک ادھر امی خدیجہ آندیاں نے پئیاں آسمانوں تو جبریل آیا آ کے آندا آقا خدیجہ آ رہی نے میں آیا ہاں سلام لے کے آیا خدیجہ نو سلام دے ہونا تو تکیا جدرا سنیا دے اللہ لاکا خدیجہ نو سلام دے ہونا تے آکھیا دے میرا بھی سلام تے اللہ دا بھی سلام ہے حضرت خدیجہ آ گئیاں انج برتن پکڑیا کھانے دا تے سرتاج واسطے کھانا لے کے آئیاں نے سرتاج واسطے خدمت لئی پیش ہوئیاں نے اللہ اللہ تے میرے آقا فرماندے نے خدیجہ آنا بہ جا فرمایا جبریل آئے تے جبریل پیا کہندا ہے خدیجہ نو میرا سلام دے دیو تتنزل علیہم الملائکۃ اللہ اللہ خدیجہ نو آکو میرا سلام تے فرمایا کلا جبریل نہیں پیاندا بلکہ میں رحمان دا بھی سلام لے کے آیا ہاں میں رحمان دا بھی سلام لے کے آیا ہاں تے اگلی گل فرمایا خدیجہ نو آکھو شاہانہ زندگی میں اپنے لفظاں چے نقشہ کھچا شاہانہ زندگی بسر کرتی سی بھئی دولتاں تے سونیا غلاماں چے اللہ اللہ زندگی بسر کر رہی سی خدیجہ ہن جناب والا غلام مک گئے نے دولتاں قربان کر چھڈیاں نے اگے خدیجہ دی خدمت غلام تے نوکرانیاں کر دے سن ہن خدیجہ آپ وقت دی ملکہ حضور دی خدمت بھئی کر دیئے غلامہ دی طرح کر دیئے بھئی فرمایا خدیجہ نو آکھو اللہ پاکو نو خدیجہ نو جنت دے اندر سونے تے چاندی دے موتیاں دے بارے محال دی خوش خبری سنا رہا ہے میریاں ماں ام المومنین خدیجہ میری تیری امی خدیجہ اور مومناتیاں ماں نو بھی فرشتے آ کے سلام کہہ رہے جنت دیاں خوش خبریاں دے رہے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکۃ الا تخافوا ولا تحزنوا وَأَبْشِرُوا بِالْجَنَّةِ الَّتِي كُنْتُمْ تُوعَدُونَ اللہ پاک سانو سے آبادی محبت دے نقش قدم تے چلائے وما توفیق الا باللہ